كون ہے جڑا کارے تے لکھدا ہوندا ہے ہک آیا بازار وچ خریدے کوئی کون ہے جڑا کارے تے لکھدا ہوندا ہے کوئی یوسف دا ملک مصر والا نہیں اج وی سکیاں بھراواں نو سکھدا ہوندا ہے اج وی سکیاں بھراواں نو سکھدا ہوندا ہے میں لبھیندا گلیندا اُتھے تُر پیا کتے ہک سکارے دا آوندا پیا کہ نقد نہیں ادھار تسی لے لو ایک وپاری سی لوکاں نو مناوندا پیا میں اکیلے ہویا اور پچھےڑے ہویا ایک ہسی ہا جتا کوئی خریدار نہ سر تو پیراں تکر نور ہی نور ہا ما جبی ہا جتا کوئی خریدار نہ میں جب پوچھیا اے سونا سجیلا سجن کون ہے کچھ تے اپنا تعارف کرا اتنا معصوم چہرہ تے وکڑا ونے اپنے وکن دا کوئی سبب تے دسا بولنا او دا ہلا سی کستوری دا جڑا روحاں نو سیراب کردا گیا او دی پہلی نظر جڑے ذرے اُتے اس ذرے نو ماتا کردا گیا بولیا سن لے ایڈا وی سستا نہیں ہت مسلمان دے آ کے وکدا پیا میں ہاں قران اللہ دی بولی ہاں میں کوئی تلاوت کرے اج میں سکھدا پیا تہاڈے پاسے پتہ نہیں رواج ہے کہ نہیں ساڈے چکاں اعلان ہوندے پے ہوندے بھی ہاڑی دے کاری تے قران لے لو میں قران اللہ دی بولی ہاں میں کوئی تلاوت کرے اج میں سکھدا پیا میری تفسیر لکھ لے کے عالم بنے اپنی تحریر وچ تے مینوں بھول گئے اپنی تحریر وچ تے مینوں بھول گئے میری صفیاں دی مٹی تے اٹ چڑھ گئی میں بازار لوگ اخبار پڑھتے نے مینوں نہیں اتنی تنہائی دا میں شکار ہو گیا بے چین ہو گیا بے قرار ہو گیا اور کی میں لکھا خدا دی قسم لفظ پھٹ جان گے نالے رو پین گے آ مسلمان قرآن دی قدر کر کل حشر نو نبی پاک کی کہن گے آ مسلمان قرآن دی قدر کر کل حشر نو نبی پاک کی کہن گے محترم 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 اگلے سنا خان دی طرف جانا چاہ رہے ہیں ساڈے کول ساڈے کول حضرت علامہ بند گریبان نیک انسان محترم مول مقام قاری محمد جعفر حسین قریشی انہاں دے شاگرد رشید ساڈے کول تشریف فرما نے اور نعت دے حوالے دے نال احمد علی حکم صاحب دے شاگرد نے اور خطابت دے حوالے دے نال قاری صاحب دے انہاں دا کول خطبہ بھی سنا کے نعت بھی سنا کے لیکن اس گلے ماحول وچ نہیں کیویں محفل دا نا اپن نظام غلط کیتے بیٹھے ہیں حکمت نوں بڑی گل وی سنی سا توجہ اپنی توجہ نہیں کردی پئی اس جگہ ویکھ جی پہلے پوری کرو جڑے 10 منٹ اپا بم منائے منا ایک دو نہ گلاں باتیں کر کے دو چار بندے تھے انہاں نے جڑی جگہ وی پئی مہربانی کرو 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 نعرہ تکبیر اب کی میں کوشش کرو اللہ دے بندے نیڑے نیڑے آون جویں جویں اپا نیڑے ہوسے اپنے دل نیڑے ہوندے جیسے رب دی رحمت ہے بہانہ نبی دی شادی تے کایا ہوسی یقینن ہورا نے اے ترانہ نبی دی شادی دا کمی بن کے اے میرے مولا میں لاکھ مگنا غریب ماں پیو دی دنیا دے لئی نیک سونا سہاگ منگنا کسے دی دھی کول جہیز کوئی نہیں کسے نو غربت ہے مار کٹیا غریب دنیا دا کی بنے گا جے تو وی مولا وسار کٹیا غریب دنیا دا کی بنے گا جے تو وی مولا وسار کٹیا جناب صحرا دا صدقہ مولا کسے دی دھی نو وی دکھ نہ دینی خضر کسے نو جے دنیا دے وے تے پھر نصیباں دی بھوک نہ دیویں خضر کسے نو جے دنیا دے وے تے پھر نصیباں دی بھوک نہ دیویں او جناب محترم محترم محترم